قصیدہ ہی جناب عباس دا پڑھدا نہیں عباس عباس دی عظمت تے بلند آواز نال صلوات پڑھو ماشاءاللہ ہن ڈھیر سارے ہو گئے اونچی آواز دے نال صلوات پڑھو اے اجازت سائیں اختر باز کدے پیا وے اچھا چلو ہٹے صحیح بلند آواز نال صلوات عباس دلاور کی عظمت ہی سنانی ہے عباس دلاور کی عظمت ہی سنانی ہے عباس دلاور کی عظمت ہی سنانی جنت بن گئی مجلس کیا بات ہے بھائی کوئی ایسا واقعہ نہیں جو تہاڈے بچے نو یاد رہے زاکری ونڈے خیرات بہن بھرا دی اتے تا منگنا پلنا پوندا ہے جیڑا بوے تے کھلا رہے صدا کریندا رہے کدی تا خیرات ملی ویندی ایسا سارے حسین دے بوے دے سوالیو سنی بھی شیعہ بھی سفین دا میدان زاکری دے ہر رخت واقع بندے میرے سامنے بیٹھے سفین دا میدان دشمن سامنے آگن لے کرن یا علی کوئی جوان ہی تا بھیج جویں عباس دے 18 پتر کنڈ دے پچھو فولاد دی دیوار بن کے کھڑے ہیں بزرگاں دی زاکری بزرگاں دے جملے میں کثرت نال بزرگاں دی زاکری بیان کردا او مصلیاں تے بیٹھ کے پیندے ہیں سائیاں کولوں منگدے پیندے مالک انہاں دے درجات بلند فرماون او پردے آئیں پہلے پہلے حسن مجتبی ہوئے بابے دے قدمت ہتھ لا کے بابا میدان اچ مینوں بھیجو علی یاد نہیں اساں تے نہیں وجنا تو دنیا تے پیام امن لے کے آئے حسین دے بابا وت مینوں بھیجو علی یاد حسین تے دنیا نو صبر دے سبق سکھاونے جویں عباس کھڑا عباس دا بچپنا قدمت ہتھ لا کے بابا وت مینوں بھیجو علی مولا مسکرا کے وے کے فرماندے ہیں عباس میرے دل لے اج علی نو لڑدا علی ویکھے علی نو لڑدا بابا جی مولا زندہ علی نو لڑدا علی ویکھے علی مولا دین حسن حسین انفیا منو عباس نو تیار کرو علی دا خیمن گھن گائن جعفری صاحب لفظ سنے بزرگاں دی ذکر کیڑی محنت تے کیڑے خلوص نال ذکر پاک کیتا ہونا علی دا گھن گائن
کرتا ابراہیم دا زرہ داؤد آشا موسیٰ دا دستار نان محمدی ہاتھ ذوالفقار باب علی دی بازو نال تعویز بطول حضرات حسن سہارا دیتا حسین کا پکڑی عباس سوار ہویا واہ بھائی واہ جیو بھائی جیو بسم اللہ کرا بابے دا سلام کر کے علی دا علی پتر میدان چاہ مولی صاحب جملہ سنے آئے میدان چاہ علی دا علی پتر عباس حملہ کیتا فوج دوڑی عباس زین تے کھڑو کے آدھائے رکو کھڑ کے لڑو بھگوڑے دی اولاد بھج دے کیوں کھڑ کے لڑو کھڑ کے لڑو عباس حملہ کیتا غازی دینا اکرام عباس جعفری صاحب حملہ کیتا ہر زبان تے ہی کو لفظ میدان میں آئے تو ہر شخص یہی بولا ہر شخص یہی بولا حملے میں نظر آئے حملے میں نظر آئی حیدر کی جوان جیو پنجالی آلے بسم اللہ مولا زندگی مولا زندگی کرے اے سفین دا حملہ ایک شیر میدان کربلا دا سنو فضائل دا شیر شہزاد علی اکبر دے گھوڑے دنا ہونے سن دے پیار اکاب شہنشاہ وفا دے گھوڑے دا نام ہے آشائی پڑے لکھے لوگ میرے سامنے عباس دا محرم دے دن اشل تے سوارو حسین بادشاہ دا سلام کر کے میدان گھوڑے نو ٹورے ایسے فراد کنارے دے پاسے عباس دا گھوڑا اشل جاری آئے فوج اشکیا ایک بیج پاسے ویک کیا دن عباس نو فراد کنارے تے نہیں ونجن دے منا اولیل عمر دے پتر علی دے علی پتر گل سنی نو لکھ دیا کھے چاک پاک عباس پر میں دے ممکن نہیں کوئی روکے جو میرا رستہ ڈیوٹی میں آپ کھلا کریں نا اے نعرے علی ڈیوٹی جس شیر واسطے بابا جی حضرگاؤں چاہتا طالب حسین جس شیر واسطے میں قصیدہ شروع کی وہ شیر تو میں ہون پڑھنے یہ ہو سکتا ہے بادشاہ دا فضائل ہوئے حلالی موالی چپ کر کے بیٹھ رہا ہوں یہ ہو ہی نہیں سکتا عباس دے فضائل دے شیر پاور ویکھر توجہ نا مولا پاک دون وزدہ رکھے ہمیشہ آباد رہو میرے سنی شیعہ بھائیں آؤ دیکھو موت حق ہے جس بندے مرنا ہے ای پتس قبر اچھینا آمنا ہے چپ نرس جہنی ہم انتر نے نیادہ لے دیو غازی دا نوکر ایک قیندہ ادھار نہیں رکھ دے غازی دا نوکر حسین دا ماتمی دنیا تو ٹر گیا قبر چایا نکیرائن آئے کفن دے بند کھلین نکیرائن دیدید غازی دے نوکر دے سینے تے پئی بجائے سوال و جواب دے حسین دا ماتمی آ
غازی دا نوکر نکیر ایک بید پاس ویکیا دن لے جائے جنت غازی دا یہ نوکر ہے اللہ ماں تساں کیوں چپ ہو سارے بولے کرو سارے سارے میں تواڈا مقام پہ دستا اے کہیں دا ادھار نہیں رکھ جڑا بندہ عالم چومنا چاونا گھر تلاونا ثواب سمجھدا گل اس بندے واسطے قبر اچ غازی تے نوکر نو ڈٹھا حسین دے ماتمی نو نکی رہن ڈٹھا اک بے دے پاسے ویکھیا دے لے جائے جنت غازی کا یہ نوکر غازی کا یہ نوکر شفیع کے ماتم میرا دل ہو رہے قصیدے تھے میرا شاگرد حسنین پیچھے پڑھیندا کھلا او بہتر جاندا ہے تواڈے مزاج زیادہ واقف ہے لیکن تجربہ ساڈا ڈھیر ہے او آدھا قصیدہ اے پڑھو چلو آج او دی مان کے ویکھیے تے صحیح او دا وطن وسے بے وقت پیچھے گلے نہ دیندے رہن او دیکھو جڑے چنگا توں بھائی شاگرد تیری مننی نہیں استاد او دی من کے ونے اے دے بھرم رکھیا اے تے میرے صلوات سارے حضرات بھائی بلند آواز دے نال صلوات پڑھو قصیدہ ہے میرے بادشاہ علی دی عظمت دا جند ذکر بغیر کوئی عمل قابل قبول جعفری صاحب پاکستان دا بہت معروف ناظم منبر بابا سید امیر حیدر وی تے جعفری صاحب دی اے تے سانو پتہ ہے نا حقیقت ہے تواڈے دو ذاکر شاٹ ہو گئے دعاں دا ٹائم پورا کر سکدے صرف ناظم منبر نہیں خطیب ہیں وڈے مالک سارے دی ڈیوٹیاں منظور فرما پاک مولا تو ان وسطہ رکھے جڑے نے پبولین دے تو سامی وسطے رہو میں ہون تو آڈے واسطے قصیدہ شگر دے آنکھاں تے پہ پڑھتا ہر بشر دا بشر دا پیار علی ہر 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 بشر دا پیار علی بشر دا پیار علی ہے ہر بشر دا پیار علی ہے جد علی تو آری ہے غلام فرش تو ارشاد آئی سیدادی سرداری ہے واہ بھائی واہ سچا ہے کیا بات ہے کیا بات ہے اون بھائی دی مننی پوسی سیانہ ہے زندگی انہیں ایک کہیں ہور دن آمین واندہ تو ضرور چاہاں چاہاں طالب حسین تو نعیم جعفری میں پکوایا ہے بھائی فیاض کتے آپ بسم اللہ بہن پچھا بھائی گیا ہے بیگ آمین او زاکر زاکر نال بولے تو زاکر پڑھا نالا بڑا مطمئن ہوئے فیاض حسین مولا دا مدا خان پیری او جیا بڑا جڑا قبرت بھی کم آوے محشرت بھی کم آوے ہاں
ہر بندے نو پیر نہ مان سیداں دے بوہے تے آ سیداں نو پیر مان مینوں تھوڑا جے اشارہ کریا چا میں وی اگا پڑھنا وجد چا گیاں سن دے انج پہن نا دل لادا پڑھی رکھاں شہید جملہ سن سو علامہ ناصر عباس شہید ملتان میں پورے ملک کے جملہ پڑھے جعفر صاحب او دے جملے پاور ویکھ او دے آئیں گردے خراب ہون پانی نہیں بچدا مجلس سے اگر کوئی ڈاکٹر بیٹھا ہے تو تائید کرے سی ہاں گردے خراب ہون یہ جملہ میں سناونا نہیں تواڈی دعا دا صدقہ میں اس دیوار تے لکھ ونجے جدنی تسا آسو جملہ شہید دا سامنے تسا پڑھ سو جملے دی پاور ویکھ ماشاءاللہ نعیم جعفری بھائی حکیمی نے کوئی پوری گولی لونی نہیں تھا ہوں نے بیٹھا ہے لیکن مجلس تو بعد بسم اللہ کرا گردے خراب ہوں پانی نہیں بچدا میدا خراب ہوئے لنگر نہیں بچدا خون خراب ہوئے علی نہیں بچدا سارے بولو یار حیدر حیدر کیا بات ہے کیا بات ہے اب بسم اللہ الہیہ میں مولا تو جوان آؤ زندگیاں میں زندگیاں میں اتھے حق بیان کرنا چاہیتا ہے سنی شیعہ ہنی حق کا لپاس بات ملا بسم اللہ ماشاءاللہ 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 ساؤنڈ آلے بھائی نامی سیاد ماشاءاللہ بسم اللہ بات ہے تو میں اپنی جیبے رکھ سا اے انہ دن بسم اللہ کرا دن بھائی فیاض آتا ہے جملہ بات پار تو سانو مدت ہو گئی ہے مدت تو ذکر پاک سن دے پہ سننی شیعہ